کہ میرا یار جتھے ہوئے اتھے قرآن پاک لے کے جانے. اگر میرا یار مکے وچ ہوئے تے فرمایا مکے وچ قرآن لے کے جانے. اگر میرا یار مدینے وچ ہوئے تے قرآن مدینے شریف وچ لے کے جانے. اگر میرا یار صحابہ وچ ہوئے تے قرآن صحابہ وچ لے کے جانے. اگر میرا نبی ازواج وچ موجود ہوئے تے قرآن ازواج وچ لے کے جانے. اگر میرا نبی بیٹے بیٹیاں وچ موجود ہوئے تے قرآن اتھے لے کے جانے. اگر میرا نبی غاراں وچ ہوئے تے قرآن اتھے لے کے جانے. اگر میرا نبی باہراں وچ ہوئے تے قرآن اتھے لے کے جانے. اللہ نے فرمایا اے جگ والے سن لو میرے نبی دی شان ہے. اے سونیا اے جتھے جتھے تو ہوے گا اے اتھے اتھے ہی میں قرآن نازل کر دیواں گا. اے سونیا اے قرآن بھی پھر تیریاں شاناں ہی بیان کردا رہے گا. یہ قرآن کی سونے دی شان پہ بیان کرتا ہے. بولو سونے دی شان قرآن پہ بیان کرتا ہے. حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں زیرا زبرا زیرا زبرا اے شدہ مدہ تے سب شانوں سے بچ آئیاں یارا خبر لگائی دیکھا سنم کا پایا. اچھا بولا سبحان اللہ. اے آمانو اے خبر لگائی دیکھا سنم کا پایا. اور میرے کریم آقا دے غلاموں اللہ تبارک و تعالی نے قرآن پاک نازل فرمایا اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے اوتے. لیکن اے رات جڑی ہے اس رات دے حوالے نال بھی دو چار گلاں کر کے جانا چاہنا. اللہ تبارک و تعالی نے فرمایا اللہ فرماتا الا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر.